تے انہوں پوچھو ایدہ کی ریٹ ہے آندہ جی 30 روپے کلو نے دانے 40 روپے کلو نے تو کچھ آندہ کی ریٹ ہے 100 روپے کلو نے یہ دی مثالیں میں ہیں جڑا اپنے خاندان نالوں اپنے قبیلے نالوں اپنی برادری نالوں اپنے کنبے نالوں اپنی جماعت نالوں کٹ جاندہ ہے او دا ریٹ اوہی لگدا ہے جو انگوراں دے دانیاں دا ریٹ ہے تے جڑا اپنی خاندان تے قبیلے دے اندر گچھے چ پروچیا رہندا ہے او دے نال وابستہ رہندا ہے او دا ریٹ ہوئی لگے گا جو انگور دے گچھیاں دا ریٹ ہے درختاں دے اتے پتے لگے رہن تے او ہرے رہندے نے تے جڑا پتا درخت نالوں ٹوٹ جاندہ ہے تے او سک جاندہ ہے مک جاندہ ہے جڑا اپنے پراواں تے خاندان نال جڑیا رہندہ ہے او دائی روغ تے دبدبا ہوندہ ہے اس بندے نو کوئی ہاتھ نہیں پاندہ تے جڑا اپنے پراواں نالوں علیحدہ ہو جائے او بھی مک جاندہ ہے انہوں جہانی مکا دیندہ ہے اس واسطے لڑنا نہیں نبی دے صحابہ دی مثال لے لو وہ حلقہ یاراں تو بریشم کی طرح نرم رسم حق و باطل ہو تو فولاد ہے مومن نبی دے صحابہ آپس کے اندر رحم دل نے تے بیگانے آواز تے گرم نے آپس نرم نے رحماء بینہم اشداء علی الکفار کافران واسطے گرم نے تے آپس نرم نے اسی آپس گرم تے لوکاں واسطے نرم وَلَا تَحَاسَدُوا حسد بھی نہیں کرنا اگر کسے کو گڈی چنگی ہے کسے دی اولاد چنگی ہے کسے کو مکان چنگا ہے کسے دی کوٹھی کاروبار چنگا ہے حسد نہ کرو ان الحسد یاکل الحسنات کما تاکل النار الحطب حسد تھوڑیاں نیکیاں نو ایویں کھا جاندہ ہے جنہیں سکیاں لکڑیاں نو آگ کھا جاندی ہے اب ایکو نا نبی یوسف دے پرا نے بیٹے نبی دے نے ایدھر میرے وال پتر نبی دے نے پوتے نبی دے نے پڑپوتے نبی دے نے پڑدادا حضرت ابراہیم علیہ السلام نے دادا حضرت اسحاق نے تے اگے باپ حضرت یعقوب علیہ السلام نے تے ویکھ لو انہاں دے دل چ حسد آیا ہے تے نبی یوسف نو لے گئے باپ دے کولوں تے جا کے کھوچ سٹ دے دے نے یہ پہلا گناہ ہے حسد دا جڑا زمین تے ہویا ہے تے پہلے ہی گناہ حسد دا جڑا آسمان تے ہویا ہے فرشتیاں نے جدو اللہ نے کیا سجدہ کرو حسد دی آگ چ شیطان چل گیا ہے